اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا. وقال الله تعالى في موضع آخر فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد وما رأى. أفتمارونه على ما يرى وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِنْدَ سِدْرَةِ الْمُنْتَهَى
عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى وَلَقَدْ رَأَى مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَى. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. گر لاکھ برس جئیں تو ایک دن مرنا ہے. توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا. گر لاکھ برس جئیں تو ایک دن مرنا ہے. پیمانہ عمر کا تو ایک دن بھرنا ہے. اور ہاں کچھ تو شاید آخرت مہیا کر لے. کچھ تو شاید آخرت مہیا کر لے. اے غافل اس دنیا سے سفر کرنا ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ضابط اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دی وقار عزیزان محترم اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ جس رب دی توفیق کے خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں مل بیٹھے ہیں. دعا ہے اللہ تعالی ساڈا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ رحمت دے اندر قبول فرمائے. حضرات ذی وقار کائنات دے رب نے اپنے پاک پیغمبر علیہ السلام دے ذریعے اس امت لئی انعامات بھی رکھے نے اندیاں خوشخبریاں بھی سنائیاں نے. اور اسے امت لئی کچھ بدلے بھی رکھے نے. اس دیاں بھی نشاندہیاں قرآن پاک اندر اللہ نے نازل فرمائیاں نے. یہ طور طریقہ مکمل کائنات دے رب نے ابتدائے کائنات تو بنایا کہ جدوں دی دنیا بنی ہے اس دن تو
عدل دا انصاف دا ترازو تیار کیتا جا رہا ہے کہ جس ترازو دے اوپر عدل و انصاف، انعامات اور بدلیاں دے رجسٹرار نو رکھیا جائے گا۔ اللہ تعالیٰ نے کائنات دے پیغمبر علیہ السلام نو یہ سب کچھ اپنے کول بلا کے سزاواں بھی دکھائیاں تے جزاواں بھی دکھائیاں، تاکہ کوئی بندہ اے بات نہ کہے کہ کیڑا کوئی کسے نے جنت نو ویکھی ہے، کیڑا کوئی کسے نے جہنم نو دیکھی ہے۔ یہ سب کچھ جھوٹ ہے۔ اس بات نو، اس غرور نو، اس تکبر نو، اس آکڑ نو توڑن واسطے جگاں دے پیر علیہ السلام نو اللہ تعالیٰ نے یہ مشاہدات کروائے نے کہ انسان کسے تکبر اندر نہ روے، کسے غرور اندر تے آکڑ اندر نہ روے، کہ جس طرح مشرکین مکہ اللہ دے حضور دی نبوت دا انکار کر دے، آپ دی رسالت نو ٹھکران دے، آپ دی سچائی نو او پسے پشت ڈال دیں دے، مشرکین مکہ یہ بات جانن دے باوجود کہ آپ اللہ دے سچے رسول نے، پیغمبر نے، نبی نے، آخری نبی نے، اس دے باوجود وہ اس بات نو لوگاں دے دلاں اندر، دماغ اندر، ذہن اندر ڈال دیں دے کہ اے نہ سچ بولن والے، نہ اے نبی ہے، نہ رسول ہے، نہ آخری نبی ہے، نہ ایدے تے وحی اتر دیئے، کیا ہے؟ آکڑ ہے، تکبر ہے، غرور ہے، اور صرف سرداری حاصل کرم دی خاطر پوری کائنات دے حسین و جمیل پیغمبر نو ٹھکران دا مقصد کیا ہے کہ نہ کوئی نبی کرے تے نہ کوئی رب کرے گا، نبی نہ ہوئے گا تے رب وال کوئی نہیں جائے گا، ساڑھے ہتھاں دے بنائے بتاں نو پوجن گے، مطلب کہ لات دا بت بنائے، ایک کاروبار شروع کر لے، جے تے سارے مسلمان بن گئے پھر ساڑھا لات کون خریدے گا، ساڑھے کولو منات دا کاروبار کون کرے گا، ساڑھے کولو عزا والا بت کون خریدے گا، جے سارے رب کرن لگ پے پھر تے ساڑھے بتاں دے جناب کاروبار بند ہو جانگے، جڑے مجسمے بنائے نے اے وکن تو رہ جانگے، توڑ دیتا جائے گا صرف اور صرف کاروبار دی خاطر، روپیے جائیداد دی خاطر، کرسی دی خاطر۔ میرے پیغمبر نو بھی جٹلایا گیا، مشرکین مکہ نے رب نو بھی جٹلا دیتا، اللہ دے فیصلیاں نو بھی جٹلا دیتا، اور حتیٰ کہ جنت تے جہنم دے فیصلے نو بھی جٹلایا، لیکن اللہ تعالیٰ نے ایک رات اندر اپنے محبوب ربی نو سارے مشاہدات کیوں کروائے نے کہ سب تو مین مقصد ہے کہ مشرکین مکہ تک پیغام پہنچ جائے کہ اللہ نے منو سیر کروائیے، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ او اللہ تعالیٰ جس نے اپنے پاک بندے نو سیر کروائیے تاکہ مشرکین مکہ نو پتہ لگ جائے کہ اللہ بھی ہے، اللہ دا رسول بھی سچے، جنت بھی ہے، جہنم بھی ہے، قبر بھی ہے، اور قبر اندر جزا بھی ہے، سزا بھی ہے۔ حضرات ذی وقار آجے جنت دا تذکرہ تسی سن دے ہی رہندے ہو تے سن دے آئے ہو، لیکن ایک معراج دے مقصد نال کہ پیغمبر نو معراج کر
کروائی گئی تے جنت دے مشاہدے بھی کروائے گئے نے۔ انہاں وچوں چند اصول تے آداب میں بیان کر چکے ہاں۔ اج او دے ہی مخالف جہنم دا میں تذکرہ اور اس دے انگارے کہ پاک پیغمبر نے قیامت والے دن جدو سارے دا میدان لگا ہوئے گا، ہر نبی کھڑا ہوئے گا، ہر امتی کھڑا ہوئے گا، اوتھے فیصلہ کیتا جائے گا کہ اے کوئی جہنم دے بارے میں تھوانو ڈرامدہ رہا، میں تھوانو دھمکامدہ رہا، لیکن اے انسان تو نہ ڈریا، تیرا دل نہ ڈریا، تیرے دل اندر رب دا خوف نہ آیا۔ کیڑی جہنم جدا مشاہدہ پیغمبر نو معراج دی رات بھی کروایا گیا۔ آئیے توجہ کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت جننے بھی اسی بیٹھے ہیں یا جننے بھی آ رہے ہیں، جننے بھی سنن گے یا اس موبائل دے ذریعے جتھوں تک میری آواز جا رہی ہے، اللہ تمام نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، کائنات دا رب فرما رہا ہے، اللہ فرماندے نے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا۔ اللہ فرماندے نے بے شک جہنم کسے شکاری دی طرح اپنے شکنجے نو پھیلا کر کے بیٹھیے، کس واسطے کہندیے کدوں آئے شرابی تے مینوں اپنے اندر سما لواؤں، کدوں آئے گناہگار تے مینوں کھا جاواں۔ ان جہنم کانت مرصادا، کدو آئے سود کھان والاؤ، کدو آئے ڈاکے مارن والاؤ، کدو آئے دھوکا تے فراڈ کرن والاؤ، تاکہ اللہ سونیا میں جہنم اپنا پیٹ بھرنا چاہنے آؤ۔ اللہ اکبر اللہ، اے جہنم جن دے بارے رب نے قرآن پاک اندر بھی بیان فرمایا ہے، جہنم برحق ہے، جہنم مل کے رہے گی جڑے لوگ اللہ دی نافرمانی کریا کردے نے، اپنے پیغمبر دا دل دکھایا کردے نے۔ معراج دی رات آسماناں تے میرے پیغمبر گئے نے، آقا نو نمازاں دا تحفہ عطا کیتا گیا، اللہ دے پیغمبر نو جنت دے مشاہدے کروائے گئے نے، جنت تو چلدیاں جہنم دی وادی دے قریب لے کر کے جایا گیا۔ میرے آقا فرماندے نے جنت اوپر لے مقام تے عرشاں تے گئے، جہنم ستاں زمیناں دے نیچے گئے، اے جہنم دی اگ ستاں زمیناں دے نیچے۔ کائنات دے رب نے بڑا بڑا گڑا کھود دیا ہے، جس گڑے دے اندر جہنم دی اگ نو جلایا گیا ہے۔ اللہ اکبر اللہ، حدیث پاک اندر آمدا ہے، میرے آقا فرماندے نے جہنم نو اس قدر جلایا جا رہا ہے، 10 سال جہنم دی اگ جل گئی ہے۔ جہنم دی اگ آپ اللہ دے کولوں سوال کر دیے، اے کائنات دی ربا خون میں بجھ جاوا، میں بڑا جل گئیاں۔ اللہ فرماندے نے نہ کھلے تو تیار نہیں کوئی، جنہ کو منو اپنے نافرمانہ نال جنی کو منو نفرت، میں جانا 10 سال ہور جل جاؤ، حتیٰ کہ 10 سال آگ ہور چل دی رہی جہنم دی، حتیٰ کہ آگ دا رنگ سیاہ ہو گیا۔ اللہ کو اکبر آئی رب دے دربار اندر، اللہ سونیا میں بل بل کے 20 سال ہو گئے نے، ہم تے میں تیار ہو گئی تیرے نافرمانہ واسطے۔ اللہ فرماندے نے نا حلا 10 سال ہور جل جاؤ، 10 سال ہور جل گئیے، جہنم دا رنگ سفید ہو گیا جل کے۔ اللہ فرماندے نے خون تیار کھوئیں تو میرے نافرمانہ واسطے، کیونکہ رب کسے نال ظلم نہیں کردا، اللہ کسے نال زیادتی نہیں کردا، ظلم تے بندہ آپ اپنے نفس تے کردا ہے، اے جہنم تے بندہ آپ اپنے لئی دنیا تے بنا کر کے جاندا ہے، جنت بھی دنیا تے بندہ اپنے لئی بناندے تے جہنم
जहन्नम भी बंदा अपने लिए बनांदा है। ए ज़मीन ऐसी है जिस ज़मीन दे ऊपर जन्नत भी खरीद सकदा है बंदा, जहन्नम भी खरीद सकदा है। ए दुनिया है, इस दुनिया दे अंदर जन्नत दा फैसला भी ले सकदा है बंदा ते जहन्नम दे रस्ते ते भी चल सकदा है। अल्लाह ने ते दो ऑप्शन बंदे नू दे छड़ियां ने, एन करके जहन्नम दी वादी दे कोल मेरे पैगंबर नू ले जाया गया है। अल्लाहु अकबर, अल्लाह मुशाहदा मेरे पैगंबर लिखे सलातो व सलाम दा। मेरे आका खड़े ने, एक ऐसे ग्रोह दे कोलों मेरे पैगंबर दा गुजर खोया। अल्लाहु अकबर, अल्लाह जेड़े लोग मुर्दार पे खांदे ने, गंदा गोश्त पे खांदे ने, मुर्दा गोश्त पे खा रहे ने, मेरे आका फरमांदे ने या जिब्राइल मन हाजा, है केड़े लोग ने जेड़े अपने मुर्दार गोश्त पे खांदे ने। ओए याद ते करना दुनिया ते केड़ा बंदा मुर्दार गोश्त खाने वाला, किदा दिल करदा मैं मुर्दार मुर्दे जानवर दा गोश्त खावा। अल्लाहु अकबर, अल्लाह दुनिया दा किस्सा मैं तेनू सुनावा, दुनिया दी हकीकत मैं तेनू दस करके जावा। अल्लाहु अकबर, हम ते जगह जगह ते किते कोई एक्सीडेंट हो जांदा है, कोई ना कोई जनाब मर जांदा, कोई फोत हो जांदा ते कोई जख्मी हो जांदा, किसी एक्सीडेंट दी वजह तो एन करके लाश पई होवे और काफ़ी वक्त गुजर जावे, कोई हाथ नहीं लगांदा, कोई पुलिस का इंतजार करदा है, कोई आएगा ते केस बनाएगा ते तां इस लाश नू हाथ लगाया जाएगा, कोई हाथ नहीं लगांदा। घंटा गुजर गया, 2 घंटे गुजर गए ने, 3 घंटे गुजर गए ने, हुण उस लाश दे हाथ लगाना ते दूर दी गल है, ओदे करीब जाकर भी खड़ा नहीं खोया जांदा, क्योंकि लाश अंदरों बदबू इतनी आंदी पई है, लाश दे कोल खड़िया नहीं खोया जांदा पिया। ओए अल्लाह दिया बंदिया, अज मैं हथ बन के तेरे कोलों एक फैसला ले करके जाना चाहना वा कि दुनिया दे ऊपर एक लाश 1 घंटा या 2 घंटे या 3 घंटे और ये विचों बदबू आए ते साडे कोलों बर्दाश्त नहीं की जाती। कल क़यामत नू एक कोई गंदा बो वाला मुर्दार गोश्त खाना पै गया ते की बनेगा? ये कोई गोश्त अंदर निगलना पै गया ते दसो ना साडियां हालतां की बन जाणगियां। जिब्राइल केड़े लोग ने जेड़े मुर्दा गोश्त खाई जांदे पे ने? हजरत जिब्राइल फरमांदे ने अल्लाह दे पैगंबर जी ए ओ लोग ने जेड़े दुनिया ते अपने भाई दी गीबत करया करदे सन। ओए बच जो गीबत ते चुगली तो, ए ओ लोग ने जेड़े दुनिया ते गीबतां ते चुगलियां करया करदे सन, एक दूसरे दी टोप ते लगे रहिंदे सन, किसी दियां गल्लां सुन के ते ओनू सुना दित्तियां। ए मेराज दा मकसद बयान कर रहा वा, अज तीसरा जुम्मा हो चुका है, हो रहा वे कि मेराज दा मकसद क्या है। असी सिर्फ मेराज दे मकसद नू छोटा जा समझ लिया, लेकिन आओ मेराज दे अंदर की सबक एक रात अंदर मेरे पैगंबर ने आकर के सहाबाए किराम नू और पूरे मक्के दे अंदर बयान फरमा दिते ने। तवज्जो करना मेरे और तो सामने पीर और मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह फरमाते ने माज़ा गल बसरु व मा तगाओ लक़द रआ मिन आयाति रब्बिल कुबरा। अल्लाहु अकबर, अल्लाह मेरे पैगंबर ने बड़ियां बड़ियां निशानियां देखियां अल्लाह ताला दियां आसमान दे ऊपर जड़ियां निशानियां जुम्मा तीजा जुम्मा हो गया तुहानू बयान करदा पिया वा। अल्लाह अबू दाऊद दे अंदर रिवायत मौजूद है, इमाम अबू दाऊद अपनी किताब अंदर ये रिवायत नकल कर देते बयान फरमाते ने अल्लाह दे पैगंबर दा गुजर फिर ऐसे गरोह तो खोया जहन्नम दी वादी तो गुजर
گزر دے پے نے حضرت جبرائیل بھی نال نے تے دس دے پے نے میرے آقا فرمان اے تے او واقعات نے جڑے میرے پیغمبر نے اکھی ویکھے نے اللہ کو اکبر اللہ جبرائیل کیڑے لوگ نے اللہ کیڑے لوگے انہاں دے ناخن پتل دے انہاں دے ناخن تانبے دے اور اپنے ناخن دے نال اپنے چہریاں نو نوچ دے پے نے اپنے ناخن دے نال اپنے جسم دے وچوں چربیاں کڈ دے پے نے اپنے پتل تے تانبے دے ناخن دے نال اپنے گوشت نو نوچ دے پے نے اللہ دے پیغمبر پریشان ہو گئے نے جبرائیل کیڑے لوگ نے اللہ دے پیغمبر جی تواڈی امت دے او گندے تے بد نصیب لوگ نے جڑے لوگ چگلیاں کریا کر دے جڑے لوگ غیبتاں کریا کر دے ایک روایت اندر ہے کہ او لوگ مردار کھا رہے سن دجی ابو داؤد دی روایت اندر کہ اپنے گوشت نو نوچ دے پے سن آخن میں رب دے قرآن تو بھی ثابت کرواواں اللہ فرمان دینے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَنْ يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ اللہ فرمان دینے ہے کوئی تواڈے چو بندہ جڑا پسند کردہ ہے کہ اپنے زندہ یا مردہ بھائی دا گوشت کھاوے ہے کوئی بندہ کوئی بھی پسند نہیں کردہ کوئی تے مردہ جانور دا گوشت کھانا پسند نہیں کردہ رب دا قرآن پھر کوئی اپنے سکے مسلمان ویر دا گوشت کیمیں پسند کرے گا فرمایا لحم اخیہ میتن فَكَرِهْتُمُوهُ او بندہ جڑا بندہ کسے دی غیبت تے چغلی کردہ ہے او دیاں گلاں سن کے تے انہوں سنا دیتیاں یا مجمع لگ جام دے بیٹھیاں ایک کوئی بندے دی گل کری جانیاں او انج دا تے او انج دا اپنے گرے بانم در کبدے نہیں بیکھیا کہ میں کنج دا وا میرا بچپن کنج دا میری جوانی کنج دی محلے دی اندر لوگ منو کنج دا سمجھ دے نہیں آپ ہی کیوں سوچئے آپ ہی تے اسی پاک آپ تے اسی بڑے اللہ تعالیٰ نو پسند آپ تے اسی بڑے پاکیزہ اسی تے کسے دی بےزتی کرنی ہے آؤ سنو رب دا قرآن ہے کہ جڑا کسے دی غیبت تے چگلی کرے گا وہ انجی یہ جویں اپنے کسے ویر مردار دا گوشت کھاندہ پیا ہے اللہ استغفر اللہ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار توجہ کر دیا جانا غور کرنا ذرا اے مکیا رولا مگیا تھوڑا جاگے میرے پیغمبر لکھے صلوات و سلام گئے نے ہن کر کے میرے پیغمبر لکھے صلوات و سلام نو مشاہدہ کروایا گیا کچھ لوگ ایسے نے جنہ دے سر پہ نے اتنے بڑے سر نے اور پتھر دے نال فرشتے انہاں دے سرانو کچل دے پینے انہاں دے سراتے بدان مار دے پینے انہاں دے سر کچل جام دے نے جی میں کوئی رولے دے نیچے جناب چیز پئی خویتے او انج کر کے پلسٹر دی طرح ہو جام دیئے انجی سارے کچلے جام دے نے سراب دا مغز کچلیا جام دائے جہنم خیم میراج دی رابطی جو دیکھیا میرے آقا رون لگ پینے میرے پیغمبر دیاں رحمت بریاں کھاں برس پنیاں نے میرے آقا فرمام دینے یا جبرائیل ہوئے کیڑے بد نصیب لوگ نے جبرائیل فرمام دینے محبوبہ ہے تے تیری امت دے وچوں ہے تے تیری امت دے لوگ نے یاد کرو سنیا پڑھنے کیاں لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ دے پیغمبر اللہ دے سچے رسول نے کدی کہنی اشہاد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمد عبدہ و رسولہ ہے تے مسلمانہ گوائیاں بھی دئی جانیاں لیکن میرے پیغمبر دا دل کتنا دکھیا کھوئے گا کہ ہے تے کلمہ پڑھنے والے تے سزا اندر مبتلا ہو گئے نے ہے تے کلمے دیاں گوائیاں دینے والے تے اج سر کچلے پہ جا رہے نے
یا جبرائیل کیڑے لوگ نے جنہاں دے سر پتھراں دے نال کچل دے پے نے اللہ اکبر جبرائیل فرمان دے نے محبوبا اے تیری امت دے او بد نصیب لوگ نے جڑے نمازاں دے اندر کاغلی کریاں کر دے جڑے نمازاں دے اندر سستی کریاں کر دے اللہ دا قرآن فرمایا آرائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین اللہ اکبر اللہ فرمایا فویل للمصلین اونا نمازیاں واسطے ویل گڑا ہے جہنم دا جدے کولو روزانہ پتہ نہیں کتنے مرتبہ جہنم آپ پنا منگ دیئے ویل گڑا اس ویل گڑے اندر نمازیاں نو سٹھیا جائے گا تسی آکھو گے نمازیاں نو کیوں سٹھیا جائے گا فویل للمصلین الذین ہم صلاتہم ساہون الذین ہم یراؤون ویمنعون الماعون فرمایا او نمازی جڑے نماز اندر سستی کریا کر دے جڑے نماز اندر کالی کریا کر دے انہاں لی ویل گڑائے پتہ لگیا کہ سستی کرنے والا جہنم اندر تے جس بندے نے سرے تو کبھی نماز پڑھی ہی نہیں ہوندا کی بنے گا جڑا بندہ نمازاں پڑھ دی کوئی نہیں فجر پڑھ لی تے ظہر دا پتہ کوئی نہیں اس طرح نماز ایک پڑھ لی تے ہفتے بعد دل کیتا یا کدی باپ نے چڑکی ماری تے جا کر کے 2 سجدے جلدی جلدی مارے تے کرب درا گیا یا کدی کسے نے شرمندہ کر دیتا دل اندر خیال پیدا کر دیتا کہ رب نو جان نہیں دینی اللہ دا ذکر کریا کر تیرا دل مردہ ہو گیا ہے اللہ اکبر حدیث پاک اندر آمدائے میرے آقا فرماندے نے مردہ کہیں دل جس دل اندر رب دا ذکر نہیں خمدہ او مردہ گر کہیں او کر مردیاں دے جس کر اندر میرا قرآن نہیں پڑھیا جاندہ او کر مردیاں دے جس کر دی اندر میرا ذکر نہیں کیتا جاندہ او ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا میں جاننا ماں مینوں پتہ ہے آج تیرے کنہ دا سکون گانیاں دی اندر ہے آج تیرے کنہ دا سکون مائیاں تے ٹپیاں دی اندر ہے آج تیرے کنہ دا سکون تے موسیقی دی اندر ہے جنہ کنہ دی اندر جہنم دا سیسا ڈال دیتا جائے گا بندہ کرو لڑے آنکھوں میں تے اپنے کنہ برینڈ فری لگا کر کے سو جامدہ ہے کی سندہ پیائے میں تے کوئی سیڈ گانے سندہ پیاواؤ تاکہ میرے دل نو سکون پہنچ جاوے اوے بندے آج جس گانیاں لئی اپنے واسطے سکون لبدہ پیائے جڑا دین آپ کیندہ میں سکون اس دین اندر اپنے لئے سکون کیوں نہیں تلاش کردہ ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا اور ذکر تے موتی رولو بندیا اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ بول اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ بول اللہ توجہ کرنا انہاں دے سر کچلے جا رہے نے پھر درست ہو جاندے نے اللہ ایک یا تے بندہ دنیا تے کوئی زخم لگ جائے اور بندے دا کوئی ہفتہ گزر جائے وہ زخم چھٹن لگ جائے پھر دوبارہ کوئی اسے زخم دے اوپر مارے تسی بھی کہو گے میں بھی کہاں کیونکہ زخم دنیا تے لگ دے رہندے نے دوبارہ چھوٹ دے زخم تے اگر کوئی دوبارہ سٹ لگ جائے تے پھر درد اندر زیادہ درد ہویا کر دیئے پھر درد ڈبل
दिल खोया कर दिए। ए जानो ना कल क़यामत नूं सर कुचले जाणगे, फिर दुरुस्त कीते जाणगे। ओ जदों दोबारा सरां ते पत्थर वजणगे ते ज़ियादा दर्दां होणगियां। उन्हां दर्दां ते पहिला असीं अपना मुहासबा कर लईए, अपने अपने गिरेबान अंदर झांक लईए। तवज्जो करना मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेराज किसे मकसद का नाम है। मेराज सानू कुछ सबक सिखाने वास्ते आया है। हजरत दी वकार मेराज अंदर साड़ी इसलाह है। मेराज शरीफ सिर्फ नाम दा ही नाम नहीं, मेराज दी अंदर बड़े मकासद रखे गए ने, जेड़े मस्जिद हराम तो लैके मस्जिद अक्सा तक, मस्जिद अक्सा तो लैके सप्त आसमाना, जन्नत जहन्नम ते दोबारा मस्जिद हराम जाना, इस लम्हे दे अंदर अल्लाह ने लखा मकासद रख दिते ने, जिन्ना लखा नूं असीं एक अंदर शुमार करके ते जिंदगी बसर पै करदे हैं। मैं उदन भी दस्सिया सी कि सानू तारीख नाल कोई इख्तलाफ नहीं, भावें जिस तारीख अंदर भी मेराज होई ते है ना, सारे ईमान नाल दसो होई ते है ना। तारीख जेड़ी भी होए हाँ साडा ईमान है कि सोने नबी पाक नू रब ने मेराज करवाई है, बस ईमान है। जदों भी होई तारीख नाल ना लड़ो, तारीख किदन है ते किदन होई ते किदन मनानी चाहिए, नहीं, सिर्फ और सिर्फ देखिए कि एदे मकसद क्या ने, इहदे अंदर क्या चीज़ है जो रब ने अपने महबूब नू कोल बुला के साड़ी इसलाह करनी चाहिए। तवज्जो मेरे और तो सामने पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो कर दिया जाना होर करना जराओ। मेरे पाक पैगंबर लिखे सलातो वसलाम जहन्नम दे इर्दा गिर्द दिखाए जाते लोग, एक ग्रोह दे कोल मेरे पैगंबर दा गुजर खोया, मेरे आका लिखे सलातो वसलाम नू दिखाया गया। अल्लाह को अकबर अल्लाह। कुछ ऐसे लोग ने कि जिन्ना दे मुँह कैंचियां जहन्नम दियां कैंचियां दे नाल चीरे जा रहे ने, इंज करके जबड़ियां तक चीरे जांदे ने, ओ मुंह दोबारा दुरुस्त हो जांदे ने, फिर ओ मुंह कट्टे जांदे ने, फिर मुंह दुरुस्त हो जांदे ने। जिब्राइल केड़े बद नसीब गरोए, केड़ा बद नसीब गरोए जिन्ना दे मुंह कट्टे जा रहे ने ते दुरुस्त हुंदे पे ने। अल्लाह दे पाक नबी जी ए तुहाडी उम्मत दे वाज़ीन ने, ए तुहाडी उम्मत दे खुताबा ने, ए तुहाडी उम्मत दे लोगां दी सलाह करन वाले ने। की माना ते की मतलब है महबूबा, ए ओ खतीब ने, ए ओ उलमा ने, ए ओ खुताबा ने, ए ओ फुकाहा ने, ए ओ मुहद्दिसीन ने कि जेड़े आप ते लोगां नू दस देंदे अल्लाह तो डरिया करो, रब नू याद करया करो। अल्लाह को अकबर अल्लाह डर लगदे हदीस बयान कर दिया कायनात दा रब किते सानू भी पुछ ना लवे। अल्लाह मैनू तेनू सारियां नू माफ फरमाए। केड़े लोग ने खुताबा जेड़े लोगां दी इस्लाह करिया करदे पर आप अमल ना करया करदे, ऐसे उलमा भी दुनिया ते मौजूद ने कि जेड़े महज लोगां नू दाद लैन वास्ते बयान करदे ने, महज लोगां दे कोलों सुभान अल्लाह सुनन वास्ते बयान करदे ने, महज लोगां नू अपनी तारीफ वास्ते बयान करते ने, ताकि मैं बोला ते लोग नारे लगाने, ताकि मैं बोला ते लोग मेरी तारीफ करन, मैं बोला ते लोग आखन के मौलवी साहब ते बड़ी प्यारी बात करते ने। इन्हां दा ते मूँह दा थुक सुकदा नहीं, गल करदियां तां बयान करते ने लोग दाद दें सुभान अल्लाह माशाअल्लाह जिंदाबाद दे। ना वीरा उलमा नू भी इंज नहीं करना चाहिए, सिर्फ बयान करन अपनी ते लोगां दी सलाह वास्ते ऐसी गल करन के जिदे अंदर इस्लाह पाई जाए, मेरा भी दिल साफ हो जाए, तुहाडा भी दिल साफ हो जाए।
اگر اے علماء کل قیامت نو سب تو پہلا جہنم دی اندر ریاکار حافظ تے عالم نو سٹیا جائے گا، پھر ریاکار زکات دین والے نو سٹیا جائے گا، پھر ریاکار مجاہد نو سٹیا جائے گا۔ اگر میں توانو انہا تینہ دے عمل دساں کہ انہا عملہ دی نیکی دا ثواب کتنا زیادہ ہے تے تسی رشک کرو اتنا ثواب ہے، لیکن اب ادر ریاکاری آ جائے گی سب تو پہلا انہا تینہ نو جہنم چ سٹیا جائے گا۔ اللہ کو اکبر، ایسے خطبہ، ایسے قاری، ایسے عالم، ایسے حافظ جڑے لوگانو قرآن و حدیث سنام دے، محض لوگانو خوش کرنے واسطے، محض لوگان دے دلانو راضی کرنے واسطے، محض لوگان دے کلو داب لینے واسطے، فرمایا انہاں دے منہ جہنم دیاں کینچیاں دے نال چیرے جام دے میں ویکھے نے۔ اللہ اکبر، اللہ اوہ دنیا دے واسطے نہ کچھ کردہ پیائیں، دنیا تے تیری سکی نہیں بن سکدی۔ اللہ اکبر، اللہ اے دنیا نہیں بن دی بندے دی، اے می جانی بندہ دنیا دا، اے دنیا نہیں بن دی بندے دی، اے می جانی بندہ دنیا دا۔ ایک دو وراثت دے اندر دو بھائی لڑ دے ویکھیں میں، ایک دوجے دے ہتھوں پائی آپس اندر ہم دے ویکھیں میں، ایک کہندے پدر درتی تیری میری ٹوئے ٹبے تیرے نے۔ دنیا دی خاطر، زمین دی خاطر اپنا بیڑا غرق کرنے والے انسانا، اے پدر درتی میری ٹوئے ٹبے تیرے نے۔ دوجا کی کہندہ نہیں، اے پدر درتی میری ٹوئے ٹبے تیرے نے۔ تے زمین کو بول کے کی کہندیے کہ اے بندہ نی دنیا دا، اے دوویں وچ ہنیرے نے۔ نہ میں او دیا نہ میں دیا، نہ میں او دیا نہ میں دیا، اے تب دوویں بندے میرے نے، اے تب دوویں میری اندر آنے والے نے۔ میں کسے دی نہیں بلکہ سارے میرے اندر آنے والے نے۔ اے زمین کسے دی نہیں ہویا کر دی، اے دا مالک بندہ ہر وقت نہیں رہا کردہ۔ اے زمین دی اندر ساڑے مکان تیار کیتے جان گے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا، غور کرنا۔ میرے پاک پیغمبر نے فرمایا، مشکات شریف دی اندر روایت موجود ہے، میرے آقا فرماندے نے کچھ ایسا گروہ بھی دیکھیا جائے گا جنہ دے پیٹ دی اندر بڑے بڑے پیٹ ہونگے، اتنے بڑے پیٹ ہونگے، انہاں پیٹاں دی اندر سپ پال دے ویکھے نے، انہاں پیٹاں دی اندر سپ پھر دے ویکھے نے۔ حضرت جبرائیل نو پوچھیا، معراج دی راتی مشاہدہ کر دیاں جبرائیل ہے کیڑے بد نصیب لوگ نے جنہ دے پیٹاں دی اندر اج سپ آ گئے نے، جنہ دے پیٹاں دی اندر اج عذاب پیدا ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ جبرائیل فرماندے نے، محبوبا تیری امت دے او بد نصیب گندے بندے نے جڑے دنیا تے زکاتاں ادا نہیں سن کریا کر دے۔ مال دی ہرس بڑی رہندی سی، لکھاں کروڑاں دی ہرس تے بڑی سی، اے بھی آجے جے بندر، اے بھی آجے جے بندر، ایتھوں بھی پیسہ مل جائے تو کا فراڈ کر لئیے جنہ ہو جائے، بس ساڑھے جناب دراز پرے ہونے چاہی دینے، ساڑھیاں سیفاں تے چور درازاں اندر بس خزانہ ہونا چاہی دے۔ تالا لا دیو، سال گزر گیا لیکن او دی زکاة نہیں ادا کی تھی، مال ہڑپ کرم دی جناب ہر ایک دی خواہش ہے، لیکن او دا حق ادا کرنا، او دے وچوں زکاة ادا کرنی نہیں ادا کر دے، کل قیامت دا دن ہوئے گا، پیٹاں دی اندر سپ پیدا کر دیتے جانگے جڑے لوگ دنیا تے زکاة نہیں ادا کر دے اور سود کھان دینے، سود کھان والیاں دے پیٹاں دی اندر سپ پیدا ہو جانگے۔ توجہ کرنا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد، آقا دا نام ہے، درود محبت نہ پڑھیا کرو جناب محمد۔
सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो कर दिया जाना, गौर करना ज़रा। मेरे पाक पैगंबर ने फरमाया, रब दा कुरान है, अल्लाह फरमाते ने इन्ना जहन्नम कानत मिरसादा लित्तागीना मआबा लाबिसीना फीहा अहकाबा ला यज़ूक़ूना फीहा बरदम वला शराबा। अल्लाह फरमाते ने जहन्नम खापला करके बैठिए, जिमें कोई शिकारी शिकार दे शिकार अंदर एन करके बड़ा तैयार बैठा हुंदा है। जहन्नम इंजी तैयार बैठिए और जहन्नम दे अंदर लित्तागीना माबा गरम खोलदा खोया पानी खोएगा, जड़ा जहन्नमियां नू पिलाया जाएगा। जहन्नमी आखेगा रब्बा सोने भी कोई पीम दी चीज है। अल्लाह फरमाएगा पी जालमा, दे सिर ते लोहे दियां लट्ठां मारियां जान गियां। फरिश्ते जहन्नम दे दरोगे ओदे सर ते लट्ठां मारनगे, कहणगे पी जालिमा, अल्लाह सोनिया भी कोई पीम दी चीज है जड़ी जहन्नम च पिलाई जा रही है। अल्लाह फरमाएगा ए पीम दी चीज नहीं, फिर दुनिया ते शराबां भी ते पीम दियां चीज़ां नहीं सन, जिवें ओ पींदा रिया अज तैनूं ए भी पीना पवेगा। जालिमा पी ले, ओनू पियाया जाएगा तक्के दे नाल। लित्तागीना मआबा लाबिसीना फीहा अहकाबा, एन करके दे पेट अंदर जिदोए जाएगा जहन्नम दा पानी। मेरे आका फरमांदे ने ओदे पेट दियां तुनियां इंज गलन गियां, गल करके पेशाब दे रस्ते बाहर निकल जान गियां और उस दे पेट अंदर अग लग जाएगी। ओदे पेट अंदर इंज आवाज आएगी कि जिवें हंडिया ते रखिया उबलिया पानी उबाले खांदा है और ओदे विचों आवाज आंदी है। इस तरह दे पेट अंदर उबलण दियां आवाज़ां आण गियां। अल्लाहु अकबर। अल्लाह उस वक्त तो पहला पहला सोनिया अपनी जिंदगी नूं बदल करके लै जा। आजा अल्लाह दे फरामीन ते गौर करया कर, क्यों करना है तू गुरूर, क्यों करना है तू तकब्बर। ओ केड़ी गल दा बंदिया तू मान करने, तेरे नाल देखे बेबहा टुर गए। ओ केड़ी गल दा बंदिया तू मान करने, तेरे नाल देखे बेबहा टुर गए। हाथ पैर मारे कईयां जिंदगी लई ते कई इत्थे जोर ला ला टुर गए, ते कई इत्थे जोर बड़े ला ला टुर गए। ते फिर आउन हमान शब्दाद वांगू, ते फिर आउन हमान शब्दाद वांगू, ते कई अपने आप नू रब सदा टुर गए। ते मैनू रब दा कुरान दसदा है, ते मैनू रब दा कुरान दसदा है। ओए अंबिया टुर गए, ओलिया टुर गए। अज नजर नहीं आंदे ओ चेहरे जिहड़े साडे नाल बैठ करके खाना खाया करदे सन। अज नजर नहीं आंदे ओ चेहरे जिहड़े साडे नाल प्यार करदियां करदे सन। जाजोपुर तो भाई अरशद साहब तशरीफ ले आए ने, उन्हां दे वालिद साहब भी दुनिया तो चले गए, वालदा भी चलियां गईयां ने। ओखी वक्त याद करो जदों माँ बाप दे चेहरे अखां दे सामने खोया करदे, घर दे अंदर आंदे लखां दुख दुनिया दे हुंदे ते माँ बाप दे चेहरे वेख करके दुख मिट जाया करदे। अज जो चेहरे नजर नहीं पे आंदे, अज नबियां दियां लिस्टां सानू नजर नहीं पे आंदियां, अज सानू औलिया नजर नहीं आंदे। कित्थे ने अब्दुल पीर अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह ताला अलैह, कित्थे ने इमाम मालिक रहमतुल्लाह ताला अलैह, कित्थे ने इमाम अबू हनीफा रहमतुल्लाह ताला अलैह, कित्थे ने इमाम शाफी रहमतुल्लाह ताला अलैह, कित्थे ने इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह ताला अलैह, कित्थे ने इमाम बुखारी मैनू नजर नहीं आंदे, कित्थे ने मैनू रब दा वली शेखुल कुरान नजर नहीं आंदा। ओए एक मुसाफिर तक कुछ देर ठहरा हुआ, अपनी मंजिल
کو آخر روانہ ہوا، بات کل کی محسوس ہوتا کہ یوں، اور سونے اب تیرا چہرہ سفید ہو گیا ہے، خون باز آ جانا فرمانی تو بات کل کی محسوس ہوتا کہ یوں، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ اے روزانہ دیاں موتاں دس دیاں پنیاں نے، نہ میں رہا نہ تسی رہنا ہے، بات کل کی محسوس ہوتا کہ یوں، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ آخری باتیں میرے پیغمبر جہنم دے مشاہدے پہ کر دینے، خراب خراب گوشت کھان والے ہیں کر کے میرے پیغمبر دا گزر ایک ایسے گروہ تو کھویا جنہ دے سامنے توجہ طلب بات ہے۔ ساڈا معاشرہ گندہ ترین ہو گیا، ساڈے معاشرے دا بیڑا غرق ہو گیا، غیرت دا جنازہ نکل گیا۔ میرے آقا فرماندے نے میں دیکھیا صحابہ قیامت والے دن ایسے بھی لوگ آن گے کہ میں معراج دی راتی ویکھیا ایسا گروہ ہے کہ جنہ دے ایک سائیڈ تے صاف گوشت پیا ہے اور ایک سائیڈ تے خراب گوشت۔ ہن ساڈے سامنے ایک خراب چیز ہے، خراب پھل ہے، بدبودار ہے، بس چکے ہے، ایک پاسے فریش پھل ہے۔ اسی امام دے نال کیڑا پھل کھاواں گے؟ فریش کھاواں گے نا، بدبو والا نہیں کھاواں گے۔ لیکن فرمایا او لوگ گندا گوشت کھان تے مجبور ہو گئے، خراب گوشت کھائی جا رہے ہیں لیکن صاف گوشت وال دھیان بھی نہیں کرتے۔ جبرائیل اتنے گندے بد نصیب ایسے لوگ میں جتنے بھی مشاہدے کی اتنے نہیں ویکھے کہ ایک گندا گوشت کھائی جا رہے حالانکہ صاف کول پہ آئے۔ اے کیڑے بد نصیب لوگ نے، اتنی بری سزا کیوں دیتی گئی ہے؟ آقا اے او بد نصیب مرد اور بد نصیب عورتاں نے کہ جڑے اپنے میاں چھڈ کے اپنی بیویاں چھڈ کے تے کتے ہور پاسے منہ کالا کر دینے، دنیا تے کالا منہ کر دے رہے نے، بیویاں چھڈ کے ہور پاسے گندیاں نظراں پاندے رہے نے، بیویاں اپنے خامداں دے غیر موجودگی دے اندر ہور پاسے گندگی پھیلاندیاں رہ جانے۔ اج اے اوکھے نے کہ جڑے دنیا تے اپنا صاف رشتہ پہچان نہیں سکے، اج قیامت نو بھی یہ اپنا صاف گوشت پہچانم تو انکار کرتے پہ، خراب گوشت کھا رہے ہیں۔ اے ہے معراج دے مقاصد۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو ریاکاری تو بچائے، کوئی بھی عمل ہے اللہ اپنی رضا دی خاطر کرم دی توفیق عطا فرمائے، اللہ معاف فرما کے اللہم اجرنا من النار، جہنم دی آگ تو بچائے اور جنت دا داخلہ فرما دے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔